آقا دی ذات تے جے کو جیڑا درود شریف آندے محبت نال پڑھو چا ماشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا الولوی آقا دی ذات پہ درود پاک پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين مغرب تو دے یار دانا مغرب تو دے یار دانا رب حج ڈھال تو پہلے دے یا نیند نماز کیا میں چمگ تیرے بہار تو مقصوم نصیب مسافر جا مودے بہر تو دے کوئی جت ہے آمر رزق خدا تو کو سمجھ آئی ہوئے تو سبحان اللہ اچھی آنکھو چی جی میں تسا محبت نال سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ پرسو بیٹھے ایویں ثواب ضائع نہیں تھی ونا بلکہ اماں صاحبہ دی روح ٹھرنی ہے ماشاءاللہ اُدھی قبر تے اللہ دی رحمت وسنی ہے حضور دے غلام و عرض پیا کرے نا توجہ ہوئے ای جملے دے ہوتے عرض کرنا چاہنا کیا کہ زر مال جاگیر میرا سنا سمجھی سما چار جہارا
معاشرے دے حوالے نال بھی پیش کر دے وہاں تبسم بھئی توجہ کرے سو کہ جے گزرتی بھی اس دان وچوں ایک کبار تے دید بھواوے جڑی کبار تے تازے پھول دیکھی اتھا قدم رجا فرماوے پڑھ تقدیرہ سلام زہر بھائی اللہ تو سلامت رکھے شکیل بھائی اللہ تو امتی بخشی فرماوے آؤ میں عرض کرنا چاہنا اللہ اکبر جنوے پیو ٹر ونے ماں ٹر ونے ہر دی رونق مکوے دیئے زندگی دا سکون مکوے دے گھر دا آرام مکوے دے وڈے دربارے وے وڈے چکر کیتے جناب والا علاج معالجے کیتے وے تو جتنا خرچ تھی دے تھی وجے پر ساری اپنا دی جان بچ وجے وہ لوگوں جنہ پیسے لا لا کے اسا جتن کرے دے آئے اسا محنت کرے دے آئے انہوں اللہ دا قرآن گواہی دے دے فرمایا قل ان الموت الذی تفرون منه اللہ دا قرآن فرمے دے محبوب انہاں کو فرما دو انہاں کو دسا دو انہاں کو اعلان کر دو جڑی موت کنے لکن دی کوشش کرے دے جڑی موت کنے بچن دی کوشش کرے دے ہی موت میں تو دے نال ملاقات کر کے راوے میرے ویرو پیسہ نال جانا نہیں بچ دیا دولت نال جانا نہیں بچ دیا حضور دے غلاموں توڑی محبت اپنی جا پر محمد دا وقت جو پورا تھی گیا اللہ دا قرآن دے اذا جاء اجلہم لا یستاخرون عنہ ساعتا ولا یستقدمون قرآن سن کے جن ہاں ٹھردہ پیو میں سبحان اللہ اچھی جاؤ حضور دے غلاموں میں بالکل بغیر کہیں تمہید دے اپنی گل بات اگا چلاواں اللہ اکبر میرے پاک نبی دے غلاموں جڑے ویلے پاپ ٹر ونے زندگی دی رونق مکوے دیئے جڑے ویلے اما ٹر ونے گھر دی رونق مکوے دیئے چند دی پہلے مان پتر دیوں خوشیاں دی تھیا لیکن اما کو پتہ کوئی نہ جو میں چند دی دے بعد گھر وچ نہیں ہونا گھر وچ نہیں رہنا اللہ اکبر ای واسطے اپنے بھراواں دی نظر میں جملہ پیا کرنا ماں باپ کا اعلی شان ہے اعلی مقام ہے کیونکہ میرے رسول فرمائے ماں دے قدماں تلے جنتی وے پیو جنت دا دروازہ ہی وے حضور دے غلاموں اج چار پیسے جو آوجل پیو ماں دی عزت بھولوے دیئے پیو ماں دا مقام بھولوے دے میرے بھیراوہ جتنا عرصہ توڑی امت جی دی رہی ہے اوٹھو نے نال وفا کی دیئے اوٹھو نے نال محبت کی دیئے اوٹھو نے رکھ سکھ دی کی دیئے اور جب اپنی دنیا تو ٹر گئی ہے اور کونے اٹھئی کچھ حق شریعت دے آگا او کیرے حق آؤ میں نساوا حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ سونے نبی دے دربار چائر آگے
دسا جڑا میں کرا قبر وچ ثواب میری اما کو ملدا رہے عمل میں کرا اجر میری ماں کو ملدا رہے میرے کریم نبی فرمائے جے کر چاہ نہیں تیری اما کو اجر ملدا رہے فرمایا بل مسلمانوں کو پانی دی ضرورت ہے پانی دی قلت ہے کوئی انتظام کر اہتمام کر حضرت سعد پاک آئر خوب پھٹوائے نے عدل آقا مہربانی فرماؤ تشریف گھر جلو خود افتتاح بھی فرماؤ میری اماں دے حق وچ دعا بھی فرماؤ نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری میرے آقا کریم تشریف گھر لائے سرکار جنرل آئین حضور نے اون کوئیں دے اتے کھڑ کے قبلہ نظامی سید سرکار نے جڑی دعا منگی ہے اون دعا دے اندر میرے نبی دے الفاظ سرکار فرمائے حاضہی لأم سعد حاضہی لأم سعد حاضہی لأم سعد اے اللہ اے میرے غلام سعد بھی اپنا نام رکھوئے لوگوں جتنا عرصہ انہیں تو مسلمان لوگ نفع حاصل کرے دے رہے گئے انہا عجر و ثواب قبر دے وچ حضرت سعد بھی اپنا کو ملدا رہے گئے اور محدثین فقہا لکھے در صرف اون عرصے واسطے نہ ہے وہ کیوں تقریباً بات کے اندر 1000 سال چلتا رہے گے لوگ نفع حاصل کرے دے رہے گے انہا ثواب ملدا رہے گے اجر ملدا رہے گے حضور دے غلاموں ان اولاد دے حق کے پیو ماتر وٹے انہا واسطے دعا کرن انہا واسطے صدقہ خیرات کرن انہا واسطے بلندی درجات دی دعا منگل اگر دعا منگنا پیو ماں کی تے ضروری نہ ہویا اللہ کریم پیو ماں دی دعا کو نماز دا حصہ نہ بناوے نماز دا حصہ رب نے بنائے ہی واسطے پتہ چلیا یہ نماز دے اندر دعا جو رب رکھیے ہی دعا دا مودا مقام ہے اور سرکار دے غلاموں میں پڑھنا چاہنا آج تبسم بھئی 4 پیسے جو آؤں اما بابے دی قدر بھولوے دیئے وہ نوجوان جڑے تیرے پیوں تیری خاطر لوگاں دیا چھڑکا چلیا لوگاں دے گانے برداشت کیتے لوگاں جگہ ہی برداشت کیتا رزق حلال کما کما کے تیرے پیٹے چ لقمہ حرام دا نہیں بنن دیتا حلال دا رزق تے کو کھوایا آج کیوں اتنا بے وفا بن گئی 4 پیسے جو آ گئے وہ پیو ماں دی وفا کو نہ بھول وہ پیو ماں دے پیار کو نہ بھول اللہ دی قسم اولاد ہمیں کچھ دیوے نا ہمیں علاوے بولے نا آخر ماں باپ دی زبان وچوں یا دعا نکل دیئے اللہ کرے جت پیر ہوئے سوتھائی خیر ہوئے حضور دے غلاموں بھائی جان تو یہ محبتوں کو سلام ہے ہی واسطے ول میں پڑھنا چاہنا کہ جتنا شان خدا بخشی پر عرب کری پیو مانا ایمان راز جو الکماتے سی حکم سنایا بادہ
سرکار دے غلاموں قرآن دا 15واں سپارہ پہلا پاک اللہ کریم قرآن فرمائے فرمایا وَقَضَى قرآن دی برکت دے نال اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے آمین دیو پہ کر سب دیو پہ کیا بات ہے قبلہ پاک نبی دے غلاموں اللہ ہر اولاد کو سمجھ دے وے اللہ کریم ہر اولاد کو ہمت دے وے بھائی جان تو سنٹھا ہے آج ایسی اولاد بھی معاشرے وچ موجود ہے اماں ٹر گئی ہے بابا ٹر گئے مسلمانوں پاک نبی دے غلاموں والحطہ نال دفن کر کے جو ہے کئی سال گزر گئے پیو ماں دی قبر تے جوان نہیں لگ گیا جڑے ویلے کئی سالاں دے بعد اما بابے دی قبر تے گئے اور پوچھدا وندے لوگوں اے دسو میری اما دی قبر کیڑی ہے میرے بابے دی قبر کیڑی ہے حالانکہ میرے رسول دا فرمان ہے سونے نبی فرمائے اگر روزانہ نہیں ول سکدا فرمایا الی یوم الجمعہ فقرأ سورہ یاسین فرمایا جمعے دبی ولو زیادہ بھی نہیں تا سورت یاسین دی تلاوت کر کے اپنی امت بابے دی روح کو ثواب پہنچو بابا جی جڑے والے پتر اپنے پیو ماں دی قبر دے ویندے کچھ دیر پائے کریں جو واپس ولن لگ دے اما بابے دی روح پکار کیا دیا او شالا جوانیاں مانے اساں تے نال کتنا پیار کریں دے آسے اساں تیری خاطر پوری رات جاگ کے کٹے دے آسے تو دکھا ہوئے آ سکھ ساکو بھی کہنا ہوگا تو بیمار ہوئے آ جناب سکون ساکو بھی کہنا ہوگا اساں بھی پوری رات اکھی تے کٹ دے آسے آج دنیا داری وچ اتنا مصروف تھی گئی لازے دا لادا آئے ویدہ پہ